یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمن یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اے میرے اللہ اپنی رحمت سن سب معاف فرما، اللہ جی ساڑے حال تے رحم فرما۔ اے میرے اللہ اسی بڑے گناہگار، بڑے ہی سیاکار، بڑے ہی اوگنہار، لیکن اللہ تیری رحمت دے امیدوار، اللہ اپنی رحمت نال سب نو معاف فرما دے۔ اے میرے اللہ ساڈے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اے میرے اللہ فلسطین دے مظلومہ دی مدد فرما۔ یا اللہ ایک عرصہ ہی گزر گیا ہے ظلم و ستم نو ویندیاں، اللہ تو انہاں دی مدد فرما۔ اے میرے اللہ جتنے بھی ظالم نے اللہ انہوں نے نیست و نابود کر دے، ظالمانوں تباہ و برباد کر دے، ظالمانوں عبرت نشان بنا دے، اسلام والے فتح و نصرت عطا کر دے۔ اے میرے اللہ اپنی رحمت نال سب کو معاف کر دے۔ اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں چھوٹے بڑے گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی یا جسمانی طور تے بیمار نے، اللہ اپنی رحمت نال شفا کاملہ عطا فرما۔ اے میرے اللہ تو ہر چیز تے قدرت رکھنے، اللہ ساڑے جسمہ دے وچوں ایک ایک وائرس نو، ایک ایک بیماری نو اپنے قدرت کاملہ نال نکال دے۔ اے میرے اللہ ساڑے جسم دے ایک ایک عضو نو فار ایور صحیح فرما دے، دماغ نو، دل نو، جگر نو، پھیپھڑیاں نو، ہتھاں پیراں نو، اکھاں نو، ایک ایک عضو نو اللہ تو صحیح فرما دے۔ اے میرے اللہ جب تک زندہ رکھنا اللہ ایمان اور صحت دی سلامتی عطا فرمانا۔ اے میرے اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا، جب موت آئے کلمہ نصیب کرنا، خاتمہ بالخیر کرنا۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے، اللہ تو انہوں معاف کر دے، اہل اسلام نو معاف کر دے، اہل علم نو معاف کر دے۔ اے میرے اللہ قصور اندر ساڑے محترم چودھری رفیق ساجد چودھری یاسین صاحب انہوں دی ہمشیرہ محترمہ فوت ہو گیا پرسوں، اللہ تو انہوں معاف کر دے، جنت سے اعلیٰ مقام عطا کر دے، اللہ لواحقین نو صبر عطا کر دے۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے، اللہ سب نو معاف کر دے، خاص کر ساڑے والدین تے رحم فرما۔ اللہ جی ساڑے والدین تے رحم فرما، ساڑے تو جنہ دے والدین فوت ہو گئے، اللہ سب دے والدین نو معاف کر دے، جنت سے اعلیٰ مقام عطا کر دے، جنت سے درجات بلند کر دے۔ یا اللہ جنہ دے والدین زندہ میں، اللہ انہاں بچیاں نو اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما، خدمت دی توفیق عطا فرما۔ یا اللہ جنہیں مسلمان مرد عورتاں اکلے نے، زندگی دا اچھا ساتھی نصیب کر دے۔ یا اللہ جنہیں کوئی اولاد نہیں، اللہ جوڑیاں بھرپور کر دے، نیک صالح نرینہ اولاد عطا کر دے۔ اے میرے اللہ جنہیں کوئی بیٹے بیٹیاں موجود نے، اللہ اکھاں دی ٹھنڈک بنا دے۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اے اللہ ساڑے بچوں نو نیک کر دے، اکھاں دی ٹھنڈک بنا دے، دوویں جہان آباد کر دے، مستقبل بہتر کر دے۔ اللہ اس مسجد مدرسے نو قیامت تک آباد فرما دے۔ اے میرے اللہ جتنے بھی دوست احباب ساڑے، اللہ تیرے بندے تیریاں بندیاں تیرے گھر نال تعاون کر دے لے، اپنی اپنی حیثیت دے مطابق اللہ تو قبول فرما لے۔ اللہ انہاں دوستاں دے کاروبار چ برکتاں فرما دے، رحمتاں فرما دے، اولاد اندر گھر اندر بار اندر برکت فرما دے، مشکلاں آسان کر دے، تنگ دستیاں دور کر دے، کاروبار آسان کر دے۔ جنہیں بے روزگار نے اللہ حلال دا روزگار عطا کر دے۔
اے میرے اللہ دنیا و آخر دیاں مصیبتاں ازمائشاں پریشانیاں دور کر دے یا اللہ جنہاں دے بچے بچیاں جوان نے رشتے ناتے آسان کر دے اچھے گھر عطا کر دے اچھے رشتے عطا کر دے ساری زندگی سکھ چین عطا کرنا اللہ اولاد دا معاملہ ایسا ہے خاص کر بیٹیاں اللہ بیٹے بھی بیٹیاں اللہ انہیں دا نصیبہ اچھا کر دے ساری زندگی سکھ چین عطا کرنا مصیبتاں پریشانیاں ازمائشاں تو دور رکھنا اللہ تو جو منگیا وہی عطا کر دے جو نہیں مانگ سکے بن منگیا عطا کر دے معاف کر دے تمہیں جہان کامیاب کر دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين